بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے نام سے شروع جو نہایت مہربان رحم والا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة الضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وتوکل علی الحی الذی لا يموت وسبح بحمدہ وکفی بہ بذنوب عبادہ خبیرا۔ اور بھروسہ کرو اس ذات دے اتے جڑی ہمیشہ زندہ رہن والی ہے، جس نو کدے بھی موت نہیں آئے گی، اور اس دی تسبیح بیان کرو۔ اور او اللہ اپنے بندیاں دے ہر گناہ دی خبر رکھن والا ہے۔ صدق اللہ العظیم۔ ہر طرح دی حمد و ثنا اللہ مالک خالق رازق دے واسطے بے شمار انگنت، درود و سلام امام الانبیاء،
بدر الدجا شمس الضحا والی بطحا مصدر مہر و وفا پیغمبر رب ارض و سما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی و بابرکت تے صاحبوں، ساتھیوں، بزرگوں، بھائیوں، دوستوں، آج دے خطبہ جمعہ دے اندر جیڑی بات تواڈے احباب دے گوش گزار کرنی ہے وہ یہ ہے، ہر حالت دے اندر بندے نو رب دے اتے اعتماد کرنا چاہیے۔ جدوں رب دے اتے اعتماد اور بھروسہ کرانگے او مالک حقیقی ساڈی ہر طرح دی پریشانی نو حل بھی کرے گا، ہر مصیبت اور ہر پریشانی دے اندروں سانو محفوظ بھی کرے گا۔ اگر کوئی ساڈے تے آزمائش آئی تے او مالک حقیقی آزمائش نو ساڈے واسطے اس آزمائش دے اندروں نکلن واسطے آسانیاں بھی پیدا کرے گا، اور ایسے دا نا ہی توحید ہے، ایسے دا نا ہی توکل ہے، کیونکہ توحید دا معنی بھی ایہو ہی ہے ذات دے اندر، صفات دے اندر، اسماء دے اندر، افعال دے اندر ہر لحاظ دے نال اللہ نو واحد اور یکتا مننا، کلا مننا ہی نہیں، اپنے آرزو والے ہاتھ بھی اوندے سامنے، اپنی جبین نیاز بھی اس دے سامنے ہی جھکانی ہے۔ اور جدوں اے عقیدہ بن جائے پھر او مالک اس راہوں بندے دے مسئلے حل کردا ہے کہ جندہ بندے نو چت خیال بھی نہیں ہوندا۔ اور بعض اوقات یہ بھی ہوندا ہے آدمی دیاں سوچاں، آدمی دے پروگرام، آدمی دے منصوبے کوئی ہوندے نے، لیکن پروگرام مالک حقیقی دا کوئی ہور ہوندا ہے، او پروگرام ہو جاندا ہے۔ ایسے واسطے تے حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماؤندے نے، میں اپنے رب نو پہچانیا ہی اس تو ہے، عرفت ربی بفسخ العزائم، کہ جدوں میرا پروگرام کوئی ہوندا ہے تے اچانک کوئی بن جاندا ہے تے میں سمجھیا کہ اے پروگرام دے اندر مخل ہون والی کوئی ہور طاقت موجود ہے۔ آدمی بڑا خوشی خوشی گھر آیا ہے، اچانک بچہ چھت تے چڑھے ہے تے او ڈگ پیا ہے، تے ایندی سوچ سی خوشی خوشی گھر آیا ہے، بچیاں دے اندر بیٹھے گا، معاملات طے کرے گا، لیکن یہ آزمائش ہور بن گئی، سارے پروگرام درے دے درے رہ گئے، اور یہ انہوں لے کے تے ہسپتال وال چلا گیا۔ بعض اوقات انج بھی ہوندا ہے انسان دی سوچ کہ میری زندگی بڑی پئی ہے کہ میں بڑا کم کر لاں، لیکن قدرت دے کرشمے، قدرت دے کارنامے، قدرت دے کام یہ ہوندے نے کہ ایتھے بابے کئی اڈیاں پہ رگڑ دے نے، نوجوان پتراں دی پہلے واری آ جاندی ہے۔ اس واسطے اللہ رب رحمان نے
ساریاں چیزاں ساریاں پریشانیاں دا حل جڑا ہے وہ اس آیت کریمہ دے اندر کر چھڑیا. اللہ دا قرآن اللہ رب رحمان فرما رہے نے وَتَوَكَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ وَسَبِّحْ بِحَمْدِهِ وَكَفَى بِهِ بِذُنُوبِ عِبَادِهِ خَبِيرًا. اللہ کریم آندے نے اے بھروسہ کرو اس رب دے اُتے جیڑا رب جنوں کدی بھی موت نہیں آئے گی. لا تاخذہ سنۃ ولا نوم جنوں نیندر دا ایک پاسے اونوں اونگ بھی نہیں آوندی اور اوندیاں تسبیحاں بیان کرو نال. اور پھر فرمایا او رب تے اپنے بندیاں دی ایک ایک ادا نو نوٹ پیا کر دے ایک ایک ادا نو پیا ویندے. اللہ اللہ جیڑا بندہ اپنے رب تے بھروسہ کر لیندے وقت ہی نہیں تے کوئی اور وقت دے اندر اللہ کریم اس بندے نو صلہ عطا کر دیندے لے. رب دے پیغمبر یعقوب علیہ السلام انج جدوں بیٹے آنے آگے کہہ دیتا ابا جی ساڑھے بھائی نو ساڑھے نال کل دیو کھیل آئے تے چر چوگائے. بابا جی آندے پترو کتے بگیال نہ کھا جائے تسی رکھوالی نہیں کر سکو گے. روایت بنی اسرائیلی لیکن آئی تے ذکر کر دیا آندے نے او پترو اے بچے دا تیان کرنا ہوئے گا این دی نگہداشت کرے آجے. اللہ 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 کریم نو اے جملے کوئی شاید ٹھیک نہ لگے ہوئے کہ پترو تسی حفاظت کرے آجے. اللہ کریم کہندے ہونگے او میرے یعقوب پیغمبر اینا پتران دے سپرد کر دیتا ہے میرے والو روح گردانی کر لیو تے پھر ذرا ویکھ لینا 40 سال تیرا رب بھی تیرے تے ناراض رہے گا. اللہ اللہ جدو دجا موقع آیا پھر بیٹے آئے آندے نے ابو جی بنیامین نو کل دیو اے جناب غلہ لے کے آوے گا اٹھ پر کے غلہ مل جائے گا. تے بابا جی آندے پترو اگے میں تواڈے تے اعتماد کیتا ہے ہن میں تواڈے تے اعتماد نہیں کرنا. ابو جی کی کرو گے توکل تو علیہ توکل تو وعلیہ فلیتوکل المتوکلون. رب دے پیغمبر آندے لے اے میرے بیٹے ہو میں اپنے رب تے ہی بھروسہ کرن لگا تے جڑے سارے لوگ نے سارے آنو چاہی دے اسے رب تے ہی بھروسہ کرنا. جدو رب تے بھروسہ کر لیا ایویں چند دینی گزرے لے تے قاصد کمیز لے کے پہنچ جاندہ انج بابے یعقوب علیہ السلام دے چہرے تے کمیز سٹیے نا. اے جناب اللہ کریم نے اکھاں واپس دے چھڑیاں لے. اللہ کریم نے جدو اکھاں واپس دیتیاں اللہ اللہ تے رب دے پیغمبران دے نے او پترو میں تو انو آکے آتی نا میرا بیٹا ضرور ہوئے گا انو تسی تلاش کرو نا. لیکن میں اپنے رب نو جدو آگ دیتے ان دیتے بھروسہ کر لے آئے تے میرے بیٹے نال ملاقات بھی ہو جائے گی. جدو میں بھروسہ پتران دے کیتا سی پریشانی ہوئی تے پھر فوراً جدو آکے وَعَلَيْهِ فَلْيَتَوَكَّلِ الْمُتَوَكِّلُونَ
چاہیے ساریاں نو کہ اپنے رب تے بھروسہ کرن. جدو رب تے بھروسہ کیتا ہے اللہ کریم نے اوندا صلہ اے عطا کیتا ہے کہ کئیاں سالاں تو بعد بچھڑیا ہویا بیٹا اوندے نال ملاقات کروا دیتی ہے. اللہ اللہ تے رب دے پیغمبر نے پھر کیا گیا آمن والے قاصد نو قاصدہ گل تے سنا کہ میرا بیٹا تے موجود ہے ایندے بے شک کوئی نہیں تو کہہ دیتے لیکن اے تے دس لے آئیے دین ان ترکتا ہو کیا انہوں تو عقیدہ توحید تے بھی پایا ہے یا وہ جناب دین نو چھڑ گیا. کہنے لگے ابو جی وہ دین نو چھڑ کے نہیں گیا بلکہ تواڈے آباؤ اجداد دے دین دے اتے ہی ہے. آندے نے الحمدللہ اللہ تیرا شکر ہے میرے بیٹے نو عقیدہ توحید عطا کر چھڑے آئی. اللہ اکبر. اور پھر ایتھے بات نہیں اللہ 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 کریم مومنہ نو بھی اے ہوئی بات کہہ رہے ہیں کہ اے مومنو تسی بھی اپنے مالک تے بھروسہ کر کے ویکھو تے سائی. ایمان دا معنی ہی ہے وے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلا ربہم یتوکلون. اللہ دے نے بے شک مومن بندے آندیاں خوبیاں اے لیں جدو اونا تے میرا قرآن پڑھیا جاندہ ہے اوندیاں تلاوتاں کیتیاں جاندیاں نے قرآن تے عمل کر دے رہندے لیں. اور جدو قرآن پڑھیا جاندہ ہے اونا دیاں آنکھاں بے نکل دیاں نے اور پھر اپنے رب دے اتے او بھروسہ تے اعتماد کر دے لیں اپنے رب تے اعتماد کر دے لیں. اسے واسطے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو تسی نماز پڑھو تے اے نہ آکھیا کرو اللہ تیری مرضی ہے تے قبول کر لے مرضی ہے تے نہ قبول کر انج نہ آکھیا کرو بلکہ آکھیا کرو اللہ اے جڑی ایسی ٹوٹی پھوٹی عبادت کیتی ہے اینو مال کا قبول کرنا تیرا کام ہے اللہ اینو تو قبول فرما لے. اون دیتے اعتماد اون دیتے بھروسہ تے محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نے بھی اس مال کے حقیقی تے بھروسہ ہی کیتے. ایک ویلا آیا جگاں دے پیر علیہ السلام دے کول آقا دا آخری بیٹا دنیا تو چلا گیا آخری بیٹا آقا دے 3 بیٹے 4 بیٹیاں اللہ نے عطا کی تیاں حضرت زینب حضرت ام کلثوم اور حضرت رقیہ رضی اللہ عنہم اجمعین اور چوتھی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا. اللہ نے 4 بیٹیاں عطا کی تیاں اور 3 بیٹے عطا کیتے اور اونا بیٹیاں دے اندروں ایک دانا عبداللہ ایک دانا قاسم اور سارے انالو چھوٹے دانا ابراہیم جڑی سیدہ ماریہ قبطیہ رضی اللہ عنہ دے بطن دے اندروں باقی 6 دی تعداد سیدہ خدیجہ رضی اللہ عنہ دے بطن دے اندروں اللہ رب رحمان نے عطا فرمائی. اور نبی علیہ السلام دے بیٹے یکے بعد دیگرے فوت ہو گئے اور آخری بیٹا جدوں یہ دنیا تو چلا گیا رخصت ہو گیا. اللہ اللہ جدوں باہر نکلے نا ایک کفار مکہ ایک کہن لگے او لوگوں مسئلہ تے سیج ہو گیا اہے کی گل بنی کہن لگے اولاد دے نال تے نرینہ اولاد دے نال انسان دا نام جاری ہو ساری رہندہ ہے نرینہ اولاد دے نال لوگ یاد کردے نے نرینہ اولاد دے نال انسان دا پتہ چلدا ہے کتھے کون کوئی رہندا سی. لیکن اس پیغمبر دے اے اولاد تے نرینہ ساری فوت ہو
ہو گئی ہے اس واسطے یہ بھی جدو دنیا تو جان گے نعوذ باللہ اینا دا بھی نام مک جائے گا نام ختم ہو جائے گا محبوب کائنات محبوب رب ارض و سما علیہ السلام رب دے سامنے رو پہ کہن لگے مالکا ایک تا بیٹا تو لے لیا اولاد نرینہ تو لے لی سارے نالو چھوٹا بیٹا بھی اللہ تو لے لیا لیکن یہ تیرے فیصلے لیں میں کوئی گال نہیں کرتا تیرا پیغمبر ہاں کوئی گال نہیں کرتا اللہ جو تینوں پسند دے تو کیتے لیکن یہ اگے تے جسمانی دکھ دیں دے سن اور روحانی دین لگ پہلے محبوبہ کی آندے نے کہ جناب تو اڈا نام مک جائے گا تے اللہ کریم اے ہون اپنے پیغمبر نو توکل تے بروسے دیاں جناب باتاں ذکر کر رہے نے اللہ اعتماد دلا رہے نے اللہ بروسہ کرن دا والدہ سے رہے نے اللہ اللہ آندے نے میرے محبوب پریشان نہیں ہونا سو اللہ جی کیوں پریشان نہ ہوگا اللہ فرماؤں دے لیں اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ اے محبوب سونے آئے ایتے کفاران دلے تسی ختم ہو جاؤ گے تو اڈا نام نشان مٹ جائے گا لیکن میں رب یہ بات بیا کرنا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ سونے آسی تے تو اڈی شریعت نو قیامت رکھن دا پروگرام ہے اسی تو ہانو خیر کثیر عطا کر دیتی ہے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ اسی تو ہانو مقام شفاعت عطا کر دیتا ہے اسی مقام محمود عطا کر دیتا ہے اسی حوض کوثر دا وارث بنا جڑے ہے سونے محبوبہ ان شانئک هو الابتر تو اڈا دشمن جڑے او دم کٹے اور او ذلیل و رسوا ہو جائے گا سونے آسی تے تو اڈے چرچے شرق و غرب دے اندر کر جڑے لے اللہ اس واسطے فرمایا سونے تسی پریشان نہیں ہونا اسی تے تو ہانو اے جناب مقام شفاعت مقام دے چھڑے آئے اللہ اینجے کواری ہویا آقا علیہ السلام آکھے آقا فرماؤں دے لے اینا گلہ دا جواب کل دیوانگا او گلہ گیڑیاں لے ذوالقرنین کون ہے یعقوب علیہ السلام دی اولاد کنان دے اندر کیویں پہنچی ہے روح کی چیز ہے آقا علیہ السلام نے فرمایا اندہ جواب میں کل دیاں گا انشاءاللہ نہ کہہ سکے انشاءاللہ رہ گئی نہ وہی باز نے لکھیا 18 دن بند ہوئی بعض نے 10 دن بعض نے 13 دن ام جمیل آئیاں تے آگے آدھیاں لے اے محبوب جی لگتا تو اڈاؤ جن بھج گیا وے نعوذ باللہ جیڑا تو انو گلہ سناندہ سی روزانہ سویرے آندھی مڑ جواب کیوں نہیں جے دیں دے اللہ آقا علیہ السلام پریشان ہو گئے انہیں جرنو ٹھار دن آ جاندہ ہے وہی آ جاندی ہے اللہ دینے محبوبہ جدوں کوئی گال کرے نا انشاءاللہ آکھیا کرنا رہی بات اینا دی کہ تیرا رب چھڑ گیا وے نہیں تیرے رب نے چھڑیا نہیں ہونا وَالضُّحَا وَاللَّيْلِ اِذَا سَجَا مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَا
اللہ دے نے سونیا تواڈے رب نے چھڈیا بھی نہیں نا تواڈا رب ناراض بھی نہیں ہویا اگر سونیا محبوبہ تواڈا رب چھڈ جاندا یتیم پیدا ہویا سے اسی تہانوں پروان چڑھا دیتا تہانوں پروان نہ چڑھان دے اگر تہاڈا رب چھڈ جاندا او تسی دسو تے صحیح نا اے جدو چاچا فوت ہو گیا دادا دنیا تو چلا گیا زوجہ دنیا تو چلیاں گئیاں بلکہ جدو 6 سال دے ہوئے امی بھی دنیا تو چلی گئی 9 سال دے ہوئے تے دادا بھی دنیا تو چلا گیا اللہ اللہ ما ودعک ربک وما قلا سونیا تہاڈا رب جڑا ہے او ناراض بھی نہیں ہویا اونے تہانوں چھڈیا بھی نہیں نام اگر او ناراض ہو جاندا تہاڈی ہجرت دی رات کفر دے نرگے چوں کون کڈدا اگر رب ناراض ہو جاندا او تہاڈی ہجرت دی رات مدد تے نصرت کون کردا اگر رب ناراض ہو جاندا بدر چ مدد کون کردا اگر رب ناراض ہو جاندا اوہ چ مدد کون کردا حنین تے تبوک چ کون کردا اگر رب تہاڈے تے ناراض ہو جاندا اے محبوب سونیا پھر تہانوں یتیم پیدا کر کے 7 آسماناں دی سیر کون کرواندا ما ودعک ربک وما قلا تہاڈے رب نے تہانوں چھڈیا بھی نہیں تہاڈے تے ناراض بھی نہیں ہویا آقا نو تسلیاں دلوائیاں آقا نے رب تے اعتماد تے بھروسہ اینا کیتا ہے نا اب جناب چچا ابو طالب آ گیا اینج کول بہ گیا آکھن لگا بھتیجیا ایک گل من لویں تے پھر اے کی گل ہے اے انج کر تو اللہ اللہ کردا رہو پر اینا دے آ جننے نے اینا نو کسے نو کچھ نہ آکھ باقی کردا رہو جو کرنا اور دوجے نمبر دے اگر آنکھیں تینوں مکے دا چودھری بنا دئیے آنکھیں خوبصورت لڑکی نال شادی کر دئیے آنکھیں تے مالو متا دے دئیے تے جیڑی چیز پسند کرنا لے لے پر اے نا رب تو علاوہ کوئی کچھ نہیں کر سکتا اینا جملیاں تو ماڑا جا مٹھا ہو جا تے باقی سارا کام ٹھیک ہے آقا علیہ السلام فرماؤندے نے چاچا اگر میرے سجے ہاتھ تے لے آگے سورج رکھ دے کھبے تے لے آگے چن رکھ دے تے میں محمد صلی اللہ علیہ وسلم ایک گل کرن تو باز نہیں آ سکتا کچھ دا کچھ ہو جائے لیکن میں توحید دا ڈنکا بجاندہ ہی رواں گا اللہ تے اعتماد اللہ تے بھروسہ اور اللہ تے مکمل اعتماد کیتا ہے اسے واسطے تے اللہ فرماؤں دے لیں اے محبوب سونیا پریشان نہیں ہونا تسی اپنی گل تے پکے ہو اللہ اللہ فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوکل علی اللہ اللہ دے محبوب سونیا اسی تہانوں اگر نرم خو نرم طبیعت نرم زبان والا نرم دل والا نہ بنایا ہوندا تے پھر انجو ہوندا کہ سارے تواڈے تو دور چلے جاندے تواڈے نیڑے بھی کوئی نہ آوندا لیکن گل وے جدوں بھی کوئی عزم کر لو اپنے رب تے بھروسہ کر لو تواڈا رب تواڈیاں ساریاں پریشانیاں رفع کر دے گا نبی علیہ السلام نے فرمایا اللہ اکبر آقا فرماؤں دے لے لو انکم توکلون علی اللہ حق توکل
علیہ لرزقکم کما یرزق الطیر تغدو خماسا وترجع شبانا۔ آقا علیہ السلام نے فرمایا تسی اپنے رب دے اتے بھروسہ تے اعتماد کرو نا، اگر انج کرو گے جی میں جانور بھروسہ تے اعتماد کر دے لیں، سویرے بھوکے گئے شام نو رج کے آ گئے، ایویں اعتماد کرو گے تہاڈا رب تانوں اور تہاڈا رزق تانوں ایویں لب لوے گا جویں موت تانوں لب لیا کر دی ہے۔ اگر رب تے بھروسہ کرے تے بلکہ عرف دے وچ تا چلدا ہے کہ بھائیو آندے نے کسے نے کوئی 4 دن 5 دن روٹی نہ کھادی تے بھوک دے نال آخر کار پھر آکھن لگا کسے نو پتہ ہی نہیں لگدا پیا، چل کاندھ تے چڑھ جانا، کاندھ تے بہ گیا تے وہ جناب ارنالی آئی تھلے ڈگ پیا، لتاں ٹوٹ گئیاں، کوئی گوانڈی ادھروں بھجا آوے، کوئی جناب گھیو پا کے دودھ دے وچ لئی آندا ہے، کوئی یخنی بنا کے لئی آندا ہے، کوئی کچھ تے کوئی کچھ تے کہن لگا اللہ کھوانا ہے پر لتاں پنا کے کھوانا ہے، اللہ کھوانا ضرور ہے پر لتاں پنا کے۔ گل ہے بھائی سونیو اعتماد رب تے کرنا ہے، اسباب نو پہلے اپنانا ہے، اعتماد بعد چ کرنا ہے، اس واسطے اسباب نو اپنانا توکل دے خلاف نہیں۔ محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نے غزوہ احد غزوہ خندق ہویا ہے، آقا نے 100 گز دی خندق پہلوں کڈی ہے، پھر رب دے اتے اعتماد کیتا ہے، پھر رب تے اعتماد کیتا ہے۔ بدر دے وچ 313 آقا لے گئے نے، کلے اعتماد تے اوتھے نہیں بہ گئے، 313 نو میدان دے اندر آقا لے گئے نے، اوتے جا کے میدان چ کھڑا کر کے پھر آکے مالکا ان تہلک ہذہ العصابۃ فلن یعبد بعدا، کہ مالکا اے میں جڑے مٹھی بارے گے سی او تا لے آندے نے، مالکا اگر تو انہاں نو ہلاک کر دیتا تے یاد رکھ تیرا نا لین والا کوئی نہیں رہے گا، اس واسطے اللہ انہاں دی مدد تے نصرت فرما، میدان بدر پیدا کر، فرشتے تیری نصرت کو اتر سکتے ہیں گردوں سے قطار اندر قطار۔ اب بھی گالے وے کہ اس سے ایسا ایمان تے پیدا کریے، اس سے ایسا توکل تے بھروسہ تے کریے، جدو توکل تے بھروسہ کیتے اللہ دی مدد تے نصرت شامل حال ہو گئی۔ امام بخاری رحمہ اللہ علیہ نبی نے پیدا ہوئے، نبی نے ماں نے دعاواں شروع کر دیتیاں، جدوں اعتماد ہووے، جدوں اعتماد کر کے رب نو کوئی گل آکھ دئیے تے رب رد نہیں جے کردا، لیکن گل ویرو ایوے کہ وقت چیزاں منگ دیاں نے اور ادھروں رب نو کی آکھ رہیاں نے۔ اللہ سونے پتر نو اکھاں دے چھڈنا، آندے تاریخ والا لکھ دے پہلوں بیٹا کوئی نہیں سی، نظر مننی سی کہ اللہ بیٹا دیں گا، تیرے دین واسطے وقف کر دیاں گی، اللہ نے بیٹا دے دیتا، اکھاں کوئی نہیں سی، رب دے اگے دعاواں شروع ہو گئیاں، اللہ سونیا بیٹا دیتا دیتا ہے، لیکن پوری زندگی دجیاں دا محتاج رہے گا، اللہ انہوں اکھاں ہی عطا کر دے، اپنے رب دے سامنے دعاواں، اللہ اللہ، ایک دن دعا نہیں کی تھی، 2 دن دعا نہیں کی تھی، 3 دن دعا نہیں کی تھی، 10 دن دعا نہیں کی تھی، مہینہ دعا نہیں کی تھی، مفسر لکھ دے کہ 2 سال پورے اما رب دے اگے دعاواں کر دیاں رہیاں، اللہ تنہوں ہی عطا کرن والا ہے، اللہ عطا کر دینا۔ آخر پھر وقت آیا کہ جناب ادھروں دعا کی تھی، ادھروں خواب دے اندر رب دے خلیل نال ملاقات ہوئی ہے نا، آندے نے نہیں اللہ دی بندی گل سن
لے تو دعاواں تے بڑیاں کیتیاں نے تیرے رب نے دعاواں دی برکت نال تیرے بیٹے اسماعیل نو اکھاں عطا کر دتیاں نے اے جناب ماں خوشی دے نال بیٹے وال گئی ہے جدوں اکھاں تے ہاتھ پھیریا تے جناب بیٹے نو جگایا ہے اللہ کریم نے اکھاں عطا کر دتیاں سی لیکن میرے بھائی جدوں مالک نال تعلق جوڑیں گا اسے واسطے تے میں گیا کرنا یاری دلوں رب نال جوڑ بندے یاری دلوں رب نال جوڑ بندے آئے بوا پروردگار دا نے چھوڑ بندے آئے تو اس دے در تے آیا ہی نہیں پیار سچی سرکار نال پایا ہی نہیں بخش دیتے جن لے ڈاکو تے نے چور بندے آئے یاری دلوں رب نال جوڑ بندے رب نال تعلق جوڑیے نا اسے جدو تعلق جڑ جائے جدو اعتماد کر لئیے معرف القرآن والے نے لکھیا ایک دن موسیٰ کلیم علیہ السلام نال جدو رب نے کیا میرے موسیٰ تو جا فرعون وال انہو تغا کہ اون دے وال جا انہیں سرکشی کیتی ہے جا کے انہوں پندو نسائے کر تے موسیٰ علیہ السلام شعیب علیہ السلام دی بیٹی نو نال لے کے بیوی سی نکاح ہو گیا سی تے آ رہے سن تے راستے دے بیچ آئے تے آکھیا اپنی بیوی نو کہ ٹھہر جا میں آگ لے آواں تے آگ لین واسطے گئے تے آندے نے لین گئے آگ تے مل گیا رب تے جدوں اللہ نے کیا اخلا نالیک انکا بالوادی المقدس طوا میرے موسیٰ تو پاک وادی جا گیا جتی لا دے اور ایتھے ایک گل اور دس دیا کہ جتی پا کے نماز پڑھنی جائز ہے لیکن آندے نے اوتھے کیوں لوائی اوتھے اس واسطے لوائی سی کہ جتی جیڑی ہے حرام جانور دی بنی ہوئی سی اور دجے نمبر تے دس دے نے کہ جتی صاف نہیں سی اس واسطے رب نے کیا جتی لا دے میرے محبوب تو پاک وادی دے اندر ہے جویں ابو داود دی روایت ہے نبی علیہ السلام نے نماز دے دورانیے دے اندر جتی لائی تھی صحابہ نے بھی لائی تھی تے جدوں جماعت ختم ہوئی آقا دا معجزہ سی آقا جویں اگوں ویندے سن ایویں پچھوں بھی ویندے سن اے پیغمبر دا معجزہ ہے تے آقا نے فرمایا تسی جتیاں کیوں لائیاں آقا لگے محبوب تسی بھی لائی تھی آقا نے فرمایا میرے کولتا جبریل آیا سی سونیا تواڈی جتی صاف نہیں اس واسطے میں جتی لائی ہے توانوں نہیں سی لاونی چاہیے دی اللہ اکبر اس واسطے لین گئے آگ تے مل گیا رب تے رب نے آکیا میرے موسیٰ بغل دے وچ ہاتھ لے جا ہاتھ لگایا تے بالکل صاف تے شفاف تے چمکدا ہویا ہاتھ نکلیا فل بہری دا چمکنا بھی ہوندا ہے وہ چمکنا نہیں سی بلکہ معجزہ سی اور دوسرا نالا ساتھ آ کر دیتا لے آ بھی تینو ایک معجزہ دے چھڑیا لے کے تے جا انج کر فرعون وال جا اللہ ہن کی کرا دل چ یہ خیال ہی آیا ہے خیال ہی اے جناب معرف القرآن والا لکھ دے اجے خیال ہی آیا ہے کہ اللہ بیوی بچے تے آ جڑیاں پیڑاں دائی جڑے اینو کیڑے منے کرا بیوی بچے کی کرنگے اجے دل دے اندر خیال ہی ہے تے اللہ دے نے میرے موسیٰ اے پتھر تے ذرا آسا تے مارنا پتھر تے آسا ماریا آکھے آپ پھر آسا مارنا پھر دجا چھوٹا پتھر نکلے اندے تے آسا مارنا اوندے تے آسا ماریا وچو ایک کیڑا نکلیا جندے منہ دے اندر سبز تلا سی اونوں پیا کھاندا سی تے آکھن لگے مالکا تیریاں تُیوں ہی جاننا ہے آپے حفاظتاں کر لویں تے میں تیرا ڈر من دیا ہویا ٹر پیا ہوا اعتماد رب تے جدوں اعتماد
اور بھروسہ ہو جاتا ہے۔ اللہ اکبر، رب تے اعتماد تے بھروسہ۔ اے مشکات دی روایت ہے، ایک صحابی رسول ہے، جدو اعتماد کر لئیے تو رب چکیاں چلا چھڑتا ہے۔ مشکات روایت کہ کر گیا، کرما لیے کچھ کھان پین واسطے، کہن لگی کرما لیا کچھ بھی نہیں، رب اگے دعا شروع کر دیتی، ان دروازہ کھٹکھٹاواں تے کندہ کھٹکھٹاواں، کندے در تے جاواں، کنوں جا کے کماں تے اپنا دکھڑا سناواں، تے رب اگے سیڑ دے ہو گئے دعا شروع کر دیتی، مالکا میں تیرا بندہ تے ہون تیرا در چھڑ کے کدھر نو جاواں، اللہ عطا کر دے۔ تے دعا کیتی تے بیوی نو کہن لگے کرما لیے کچھ بنیا، کہن لگی کرما لیا، او چکی اپنے گھر جڑی پئی سی او چلن لگ پئی ہے، چکی چلن لگ پئی ہے۔ ایویں نہیں گل مشہور، آندے نے رب دے نال سچا پیار پائیے تے رب چکیاں چلا چھڑ دے۔ جدو رب رزق دین تے آوے نا، رزق عقل دی بنیاد تے نہیں جے، رزق بے قدر مقدر، نیکی بے قدر مشقت، نیکی جنی کرا گے اونی ہوئے گی، لیکن رزق مقدرہ دا جے، اور کدی لکمہ منہ نو آیا جڑا ہے او بھی پیچھے نو چلا جاندا ہے، نصیبے وچ نہیں ہوندا کہ لکمہ منہ چی پہ جائے، آئی برکی بھی چلی جاندی ہے۔ اے ان سے آپی رب اگے دعاواں، اللہ ہن جدھر نو جاواں، تے بیوی کولوں پوچھیا تے آندی ہے سر دے تاج اپنے گھر چکی پئی سی چلن لگ پئی ہے، آکھن لگی تسی انج کرو ایتھے جناب گنڈ تے کھو جاؤ، آٹا پیشاں کرو نا، میں روٹیاں پکا لے آنیاں، اہے چل ٹھیک ہے۔ جدو تندوری کول گئی ہے، تندوری بھی روٹیاں نال بھری ہوئی ہے، اے انسان تے جلد باز ہے نا، انہیں کی کیتا گنڈ تے کھڑا سی، انہیں چکی دے دستے نو ہاتھ پا کے چکی نو کھلا رہا ہے، اتلا پڑوا چکیا، میں دیکھاں تے سائینا دانے پون والا کوئی نہیں، گالا پون والا کوئی نہیں، یہ چکی تے چل دی پئی ہے، آٹا کتھوں آندا ہے، جدو پڑوا چکیا تھلو کوئی چیز بھی نہ نکلی، اوہی دو چار دانے پڑوا رکھیا تے چکی بند ہو گئی۔ جگاں دے پیر کول چلا گیا، آندے نے سونیا محبوبہ بنیا سی کام تے گوا بیٹھا، کام بن گیا سی پر گوا بیٹھا، تے آقا فرماؤندے نے صحابی کی گل بنی، کہن لگا سونیا محبوبہ گل کی بننی سی کہ رب نے چکی چلا چھڑی سی تے میں کالا پہ گیا، میں پڑوا چوکے ویکھیا بھی آٹا کتھوں آندا ہے، تے نبی علیہ السلام نے فرمایا اللہ تیرے تے رحم فرمائے، اگر تو چکی نو چلدا رہن دیندو تے پورا مدینہ جڑا ہے او جناب آٹا کھاندا رہندا تے آٹا مکدا ہی نہ، پورا مدینہ۔ رحم اللہ علیک، اللہ تیرے اتے رحم فرمائے۔ تے اس واسطے میرے بھائی، اور جدو رب تے اعتماد تے توکل کر لئیے تے پھر وڈے بندے دی وڈیائی او انسان تے اثر انداز نہیں ہوندی، کسے دی چودر بندے تے اثر انداز نہیں ہوندی، کسے دا سون پن بندے تے اثر انداز نہیں ہوندا، اور پھر سارے جدو رب تے بھروسہ کر لیندے تے پھر اللہ کریم ہوندے سارے کھاتے پورے کر دیندے۔ امام احمد امام مالک رحمہ اللہ علیہ تسی پڑھے ہے، بڑا مشہور واقعہ، جدو وقت دے حکمران نے کیا جبری طلاق جائز ہے، خوبصورت عورت سی، نظر پئی، کہندا چل اندے نال نکاح کر لینا، علماء کولوں پوچھیا بھائی ہن، کہن لگے طلاق لے، انہوں آگیا طلاق دے نہیں دا تیرا پھر کو ہورا لگراں گے، وہ ڈردیاں ماریا طلاق دے بیٹھا، انہیں نکاح کر لیا۔ تے امام مالک رحمہ اللہ علیہ نے باقی جناب جویں آج کل کئی جناب پیچھے پھردے پہنے فتوے دین والے
اے بیمے نو جائز قرار دین والے، سود دیاں شکاں تے مداں کڈن والے کئی وزیر خارجہ اس رو دے اندر بہ نکلے کہ چونکہ حکومت یا فارن کنٹریز میرے اتے اعتماد کرنگے، بیانات جے دے دیتے کہ سود نو جائز قرار دیتا، فحاشی نو جائز قرار دیتا، شراب تے پرمٹ ایشو کیتے اور باقی معاملات جننے نے اسلام دیاں حداں نو پامال کیتا۔ ایک دور وہ بھی گزریا کہ عورتاں نو سڑکاں تے پجا دیتا تے مولویاں آکھیا بھائی نہ ایویں کرو، آکھن لگے نہیں جی کردا تے نہ ویکھو، نہ ویکھو، اینے لفظ آکے نہیں آکے روک جانا ہے۔ لیکن اللہ دی لاٹھی، اللہ دی لاٹھی بے آواز ہے۔ ایک وقت سی سیاہ و سفید کا مالک سی، ایک وقت پابند سلاسل ہے، کوئی ساتھ دین والا کو نہیں، بے یارو مددگار ہے، لیکن قدرت دے کرشمے نے۔ ایک ویلا سی صدام دا توتی بول دا سی، مسلمان سی، اللہ غری کی رحمت فرمائے، لیکن ایک ویلا کہ جناب نام نشان بھی مٹ چکے آ، لیکن ظالم دا کم تے ظلم کرنا ہے، اور ایک اعتماد کرنے والا متوکل بندے دا اپنا کام ہے۔ اور ادھر امام مالک رحمہ اللہ علیہ آندے نے طلاق المکرہ لا یجوز ہو، حدیث دے لفظ طلاق المکرہ لا یجوز ہو، کہنے لگے میں محبوب کائنات دی زبان اطہر چو سنے ہیں کہ زبردستی طلاق جائز ہی نہیں۔ جدوں یہ لفظ آکھ دیتے بادشاہ تک گل پہنچی، بلا لیا، کہنے لگے ہو تسی میری حکومت رہ کے تے جناب میرے خلاف بیان بازی کرو، میں تو اڈو ایسی سزا دیاں گا دنیا دیکھے گی۔ وہ کہنے لگے نا نا نا، یہ گل کوئی نہیں، یہ ڈرن چکن والا نہیں، یہ رب دے اتے اعتماد اور بھروسہ کرنے والا بندہ ہے۔ کہنے لگے کہ جناب انہوں گدے تے بٹھا دیو اور جناب چہرے تے رنگ مل دیو یا پھر جناب داڑھی من دیو، جو بھی کیتا تے جناب گدے تے بٹھا کے لوگ کہہ رہے ہیں جڑا بادشاہ دی مخالفت کرے اندہ انجام ہے ہویا کرتے۔ جدو انہیں لفظ آکے نا اللہ اکبر تے آندے نے لوگوں من عرفانی فقد عرفانی ومن لا یعلم یعرف انا مالک بن انس۔ گال سن لو، جیڑا میں نو جاندا ہے وہ جاندا ہے، جیڑا نہیں جاندا میں مالک بن انس ہاں۔ اس واسطے میں محبوب کائنات دا فرمان ذکر کیتا ہے کہ زبردستی طلاق نہیں ہو سکتی، رب تے بھروسہ تے اعتماد۔ جدوں کوئی بندہ رب تے بھروسہ کر لیندہ ہے تے اللہ پھر انہوں رائے گا نہیں کر دے، اللہ انہوں چھڑ دے نہیں، اللہ ان دی مدد کرن تو پیچھا نہیں ہٹ دے۔ ہارون رشید رحمہ اللہ علیہ بہت بڑے بادشاہ گزرے لیں اور عالم بھی سن، اور انہاں دے علم دا اندازہ اس جملے تو لا لو کہ کسی عالم نے جا کے کیا ہارون رشید تو انج کرنا ہے، تو انج کرنا ہے، پیڑا ہے جو بھی کچھ ہے، تے کہنے لگے بھائی گال سن مولوی صاحب تھوڑا جی ہاتھ نرم رکھو، نہ میں فرعون ہاں نہ تسی موسیٰ جے، نہ میں فرعون ہاں نہ تسی موسیٰ جے، جویں تسی آدھے حاج ایک بیلی تا جنت دے بوے کے ڈانگ لے کے بیٹھا ہے نا گل۔ ادھر بھی اسی طرح ہی کہنے لگے تسی گل تا نرمی نال کرو، نہ میں فرعون ہاں نہ تسی موسیٰ۔ اگر وہ بھی ہوئے تے رب نے موسیٰ علیہ السلام نو آکھیا سی فَقُولَا لَهُ قَوْلًا لَيِّنًا، کہ میرے پیغمبر موسیٰ گل کرنی ہو تے نرمی نال فرعون نال کرنی ہو، نرمی نال تے علیمی نال گرم نہیں ہونا۔ اللہ اکبر۔ تے ہارون رشید نے جدوں حکمران بنیا تے سارے بڑے بڑے جننے لوگ سن جناب آئے مبارکباداں دتیاں، سفیان ثوری رحمہ اللہ علیہ اے نہ پہنچے، اللہ اکبر، اے ہوتے نہ آئے، اور اے علامات ربانی دے اندر محدث روپڑی رحمہ اللہ علیہ نے بات نو نقل کیتا ہے، اے نہ آئے تے اے بادشاہ نے سنیا کر لیا کہ یار اپا دومیں دا بیلیاں دوست ہاں، اپنی دوستی پکی ہے تے سارا جہان آ گیا مبارکباداں دین واسطے تے تسی آئے ہی نہیں دے۔ خط لکھیا تے ادوں شیخ مسجد دے وچ
یہ جناب شاگرداں نو پڑھا رہے سن تے جدو خط آیا تے خط نو پڑھیا تے پڑھ کے تے خط دا جواب لکھیا کہنے لگے او بادشاہ سلامت بات سن لے کہ میں اس واسطے تواڈے کول نہیں آیا پہلے اپا دوویں برابر ساں ہن تسی بیت المال دے اندروں اے جڑا ایک ورقہ لے کے یہ تواڈی ملکیت نہیں تسی یہ لے کے ورقہ تے میرے وال ذاتی رسپونس لین واسطے تسی یہ لکھ کے گھل دیتا ہے نمبر 1 تسی یہ زیادتی کیتی ہے نمبر 2 تسی اپنے جاہو جلال واسطے بیت المال نو خرچ کیتا ہے ایسے بندے دی میں ملاقات ہی نہیں کرنا چاہتا جدو انہیں لفظ آکھے اور خط چلا گیا وزیر مشیر تے حواری بیٹھے نے تے خط پڑھن والے نے پڑھیا تے سارے جننے سی کہنے لگے ہون خیر ہے نہیں سفیان ثوری رحمہ اللہ علیہ دی خیر ہے نہیں تے جدو خط سنیا تے تاریخ والا لکھتا ہے ہارون رشید رو رہے سن کہہ رہے سن مالکا تیرا شکر ہے کوئی حق بات کہن والا اجے تک موجود تے ہے نا مینوں حق بات کہن والا اجے تک کوئی موجود تے ہے نا اس واسطے برا نہیں منایا اس واسطے میرے بھائی اپنے مالک تے اعتماد اور بھروسہ براہمہ تے بھروسہ کوئی نہیں والدین تے رشتہ داراں تے بھروسہ کوئی نہیں خیش و اقارب تے بھروسہ کوئی نہیں دوستاں بیلیاں تے بھروسہ کوئی نہیں اے تے جناب ان ٹائم تے یاریاں چھڑ جاندے ہیں اللہ اکبر لیکن اگر بھروسہ کرنا ہے وَعَلَيْهِ فَلْيَتَوَكَّلِ الْمُتَوَكِّلُونَ بھروسہ کرنے والے اپنے رب تے بھروسہ کرن جدو رب تے بھروسہ کرن گے او مال کے حقیقی اس بندے دی بات نو سنے گا بھی اون دا جناب اون دی مدد تے نصرت بھی کرے گا ایسے اسباب رہوں اون دی مدد کرے گا جندہ انسان نو چت خیال بھی کوئی نہیں اللہ میں نو تے تیانو جو باتاں سنیا نے عمل بنائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اے رب دا بندہ بن جا بندیا بندیا تو نہ ڈریا کر رب دا بندہ بن جا بندیا بندیا تو نہ ڈریا کر پاک نبی دا اے فرمان اللہ اللہ کریا کر پاک نبی دا اے فرمان اللہ اللہ کریا کر رب دا بندہ بن جا بندیا بندیا تو نہ ڈریا کر پاک نبی دا اے فرمان اللہ اللہ کریا کر پاک نبی دا اے فرمان اللہ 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 کریا کر بولو رب دا بندہ بن جا بندیا بندیا تو نہ ڈریا کر